صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ذرا مل کے پڑھیے صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ تو یہ ہائی سکول دے ہر دور دے وچ ایک دور ہوندے ہر دور دے وچ ایک دور ہوندے نہیں کوئی دور حضور دے دور ورگا ہر دور دے وچ ایک دور ہوندے نہیں کوئی دور حضور دے دور ورگا سنے جوڑیاں چڑھنا عرش تے نہیں انداز کوئی سونے دی ٹور ورگا سنے جوڑیاں چڑھنا عرش تے نہیں انداز کوئی سونے دی ٹور ورگا حاکم صدف یاقوت تے لال ہیرے حاکم صدف یاقوت لال ہیرے کوئی دور نہیں کعبد دور ورگا لکھا شہر نے پر اس دردی تے نہیں کوئی شہر بطول دے شہر ورگا لکھا شہر نے پر اس دردی دے نہیں کوئی شہر بطول دے شہر ورگا بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ دیوانہ بولے صلو علیہ وآلہ تُسی کیا کہنا ہے سبحان اللہ نہیں کوئی شوہر بطول دے شوہر ورگا لکھاں شوہر نے پر اس دھرتی تے توجہ ہے بھائی